ہیر دا رانجھے نوں باپ دے سامنے پیش کرنا۔ ہیر آکھدی جائی کے بابلا وے، تیرے نام توں گھول گھمائیاں میں۔ جس نے اپنے راج دے حکم اندر ساندل بار دے وچ کھڈائیاں میں۔ لاساں پٹ دیاں پائی کے باغ کالے، پینگھاں شوق دے نال پنگھائیاں میں۔ جے تاں ناز دے نال میں نیند کیتی، تاں وی کسے نہ مول جگائیاں میں۔ میری جان بابل جیویں دھوڑ راجا، ماہی مہی دا ڈھونڈ لیائیاں میں۔ وارث شاہ پیارڑا بھالاں دا، گلاں وگڑیاں چا بنائیاں میں۔ کلام چوچک۔ باپ ہس کے پچھیا کون ہوندا، ایہہ منڈڑا کسے سرکار دا ای۔ ہتھ لایاں پنڈے تے داغ پیندا، ایہہ مئی دے نہیں درکار دا ای۔ جاپے لاڈلا باپ تے ماں سندا، ایہدا طور جیویں طور سکھیار دا ای۔ کرے ناز لڑکیاں سب گلاں، پلیا ہویا اے لاڈلا پیار دا ای۔ ایہدے ہتھاں وچ گھاسیاں نہیں پئیاں، پنجہ ایس دا برگ چنار دا ای۔ وارث شاہ دے وانگ کمزور جاپے، بہہ کے ویہلیاں وقت گزاردا ای۔ کلام ہیر۔ سگھڑ چتر تے عقل دا کوٹ نڈا، مئی بہت سنبھال کے چاردا ای۔ مال اپنا جان کے سانبھ لیا وے، کوئی کم نہ کرے وگاڑدا ای۔ ہکے نال پیار دے ہونگ دے کے، سوٹا سنگھ تے مول نہ ماردا ای۔ سب رہیاں رونیاں کھبیاں نوں، کڈھ کھوبھیوں پھیر مڑ تاردا ای۔ وچکار ہشیار دن رات رہندا، رہی کھہی نہ مول وساردا ای۔ دسے نور الہ دا مکھڑے تے، منہوں رب ہی رب چتاردا ای۔ نالے صورت دا بہوں ملوک دسے، دانش عقل دی گل وچاردا ای۔ وارث شاہ نہ جنہاں نوں تانگھ کائی، کم تنہاں دے رب سواردا ای۔ کلام چوچک۔ کیہڑے چودھری دا پت کون ذاتوں، کیہا عقل شعور دا کوٹ اے نی۔ کیکوں رزق نے آن اداس کیتا، کیہڑے پیر دی ایس نوں اوٹ اے نی۔ فوجدار وانگوں کر کے کوچ دھاڑاں، پہلے مار نقارے دی چوٹ اے نی۔ کنہاں جٹاں دا پوترا کون کوئی، کیہڑی گل دی ایس نوں ٹوٹ اے نی۔ ہتھ پیر تے قد دے وڈ والوں، منڈا جاپدا ہوک گھبروٹ اے نی۔ سیرت شکل فرشتیاں وانگ ایہدی، اتے عمر وی چھوکرا چھوٹ اے نی۔ طبع ایس دی بہت حلیم دسے، نیناں نال کردا لوٹ پوٹ اے نی۔ وطن ایس دا ذات تحقیق کرنی، ایہہ گل نہ سٹنی سوٹ اے نی۔ کیہڑی گل تے چھڈیا دیس اس نے، کیہا جیو دے ایس دے کھوٹ اے نی۔ ٹھہر جائے جے اساں دے کول کیویں، وارث شاہ دا ونڈیے روٹ اے نی۔ کلام ہیر۔ پتر تخت ہزارے دے چودھری دا، رانجھا ذات دا جٹ اصیل ہے جی۔ ایہدا بیبڑا مکھ تے نین نمے، وڈی خوب تر ایس دی ڈیل ہے جی۔ ستاں پیڑھیاں تھی طالع مند نڈا، اصل نسل تھی نیک دلیل ہے جی۔ متھا ایس دا جاپدا نور بھریا، سخی جیو دا نہیں بخیل اے نی۔ سوہنی گل اے پرے دے وچ کردا، کھوج لائی تے نیاؤں وکیل اے جی، جیکر وچ مقدمے جا باہندا۔ نال عقل دے کرے سبیل اے جی، لکھاں جھگڑیاں دی ایہہ تاں الکھ لاہے۔ ساؤ ذات دا نہیں رذیل اے جی، وارث شاہ وچ مجلساں سوہندا ای۔ عقل بخت دی ایہہ تمثیل اے جی۔ کلام چوچک۔ کئی ڈوگراں جٹاں دے نیاؤں جانے، پرے وچ دلاوری لائیاں دے۔ پاڑ چیر کر جان دا کڈھ دیسوں، پتے لاؤندا لکھ دانائیاں دے۔ ہیرے بس نہ ایس توں نفع کائی، جس نے ویر پایا نال بھائیاں دے۔ ایہدا عقل دھیے اساں لبھ لیا، کیکوں چھڈ آیا مال گائیاں دے۔ کیہڑی گل توں رس کے اٹھ آیا، لڑیا کاس نوں نال بھرجائیاں دے۔ وارث شاہ دی عقل ہے بہت چنگی، قصے جوڑدا گلاں سنائیاں دے۔ عرض ہیر۔ لائی ہوئے کے معاملے دس دیندا، منصف ہو واہندا وچ بھیڑیاں دے۔ دھاڑا دھاڑ توں موڑ دیواوندا ای، وڈھے ایس نڈھے وڈے جھیڑیاں دے۔ مور مور دی دھار دیواوندا ای، ٹھنڈ پاؤندا وچ بکھیڑیاں دے۔ واہوں کڈھ کے کنڈے پار لائے، ہتھوں کڈھ دیندا کھوج چھیڑیاں دے۔ سبھا رہ رونے نوں سانبھ لیاوے، چار لیاؤندا مال مریڑیاں دے۔ سیاں جواناں دا بھلا ہے چاک رانجھا، جھیڑے جاندا دب دریڑیاں دے۔ خبردار رہندا کھڑا مال اندر، پہلوان جیوں وچ اکھیڑیاں دے۔ وچکار دے بہت ہشیار رہندا، اکھیں میٹدا وانگ نہ ہیڑیاں دے۔ سانوں رب نے خوب خلال دتا، گئے دکھ سب دند کریڑیاں دے۔ رکھیں بابلا ایس نوں چاک کر کے، جھگڑے رب تے چھڈ نبیڑیاں دے۔ خوشی اپنی نال ایہہ عرض میری، کرو تسیں منظور سہیڑیاں دے۔ رب شرم حیا دا ننگ رکھے، وارث شاہ نوں نال چمیڑیاں دے۔